أتدركنه ورزقاتم تمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد کی صلوات جایا میات سجاد مسومانا अकबर दिया भूखिया छाया मैया सजाद मसूमादा लिखिया है उलमा घस करिया दे पैया चुमनिया अकबर दिया भूखिया शुरू की थी तफसील कर रहा हूँ मैं प्यादा को कहते प्यादी आकुल बददावा तो ख्वाब केड़ा हाल सुना वदा पुछदा प्यो दे कातिल तो आपके भैन दी गबा मेरे सामने हुसैन दी कब्र दे खिलाफ हाथ मेरा अगर बंदे दे अंदर गोश्त दिले ते हो सकदा है इस बंदे के मैंने पढ़न दी लोड़ ना पवे एक प्यो ते धी दा प्यार अनोखा तारीख दसेंदी पई है प्यो धी दे कन मौजूदा धी मुंडे चुमदे हाथ नाल दसे ते माता पावे चुमदा धी गलियां चुमदे और शरीर में बोलना ठंडा मेरे वीरों अल्लाह की हायला इरमान लगेगा जेड़ा मां भी दो दी चुछियां जो भी सब सुने अच्छा बाबा फिर पढ़ देना एक प्यार धी दा प्यार अनोखा तारीख दसेंदी पई है प्यो धी दे गुरबो चुमदा धी मुंडे शबीर दे लाल शबीर दे जाकिर मिंबर ते आन रूहानियत बददी है घटदी नहीं एक प्यो ते धी दा प्यार
انوکھا تاریخ دسیندی پئی ہے پیو دھی دے کن مو چمدا دھی انگلیاں چمدے بڑا سونا روندے ہو یار پیو دھی دے کن مو چمدا دھی انگلیاں چمدے پیار انوکھا تاریخ دسیندی پئی ہے پیو دھی دے کن مو چمدا دھی انگلیاں چمدے سلوات ہوئے یار بڑی سلوات ہوئے یار میں پیار دا پیار پاس پیا جگ دے پار غربت وانا دھی دھی ختم تھئی ہے پیو زندگی وچ نہیں کہہ دو یاد ہی رسیا پیو زندگی وچ نہیں کہہ دو یاد ہی رسیا وچ سب گئی ہے ختم تھئی ہے پیو زندگی وچ نہیں کہہ دو یاد ہی رسیاں وچ سم تیری نسل آباد ہو جائے لاکرین دی ایک ساری تعداد ممبر پہ موجود ہے اگر لمبا پڑا ایک وقت اجازت نہیں دیندہ دوجہ پھراواں دا پیار اجازت نہیں دیندہ نلین عباسی میں ممبر دے موجود ہے حسین عباس چھوٹا شہزادہ علی افجا بھائی نجم الحسن ممبر دے موجود علی وارث شہزادہ وارث پیر بھی ممبر دے نزدیک ہے بس ایک کاروان ہے عزاداری دا جڑا بوئے بوئے جا کے دس دفعے جو اس ویڑے نو لوٹ پہ حتوہ جسے نراض نہیں بندیوں نے مدہ ماتم نہیں کر سکتا حسین دی دھی دا دکھ عمران کاظمی کیا پڑھے نجم الحسن پیر کیا پڑھے بھائی نلین کیا پڑھے حسین کیا پڑھے کوئی نہیں پڑھ سکتا کیوں نہیں پڑھ سکتا خاکی بندہ کیا دسے ان کتنا مارے ہیں کل میری سنو تو میں ایک بہن دے نیڑے آدھر صاحب امیر بھیرا بہن دے گھر جاوے نا بہن کچھ خیری ہیں بھیرا کے عید دے بنایا بھیرا دا ہاتھ رکھ کے لیے نہیں تھے نہیں شام ہوندے سب اکٹھے ہوندے میں نے میرا کچھ میں کہ میں نے عید دے بھی پتہ لگے میں بس دے پلاما دی بہن ایک اور پھر دراما تھا کہ سارے شامل ہو جانا بہن دے گھر جاوے نا بابا جی تو بہن کچھ نہیں خیری آئے ہو پھر آپ کے لیے دینا ہے بہن دیئے نہیں اتھے رہے شام ہوڑ دے سارے کٹھے ہوڑ دے عید دے پتہ لگے
بھراواں دی بہن تے غریب بھرا بہن دے گھر جاوے نا ایک مجمع جو ہے کرن والا یہ جی وچ ہاتھ رکھے تے ہاتھ نہ لے دی نہیں ٹھہر جا بکھرے میری گل سن بھرا ہو سکتا ہے کہ پڑھن دی لوڑ ہی نہ پوے بھرا نے بکھرے کر کے ہاتھ نہ چلیے تم آپ غریب ہے نکے نکے بال کوئی کچھ سی تے میں اکثر ڈھیر ہی دا دے گیا جڑی بہن بھرا تو عید نہیں لیندی اسے بہن دا آخری ویلا ہوئے بھرا نو آدھی تینوں عیداں معاف کیتیاں نہیں کچھ کر مینوں کفن ضرور پاوا شیعہ بندے نال میری گل ہے شام وچ ایک بہن بھرا بکری آدھی ہے تم نہ لو میں کوئی کفن منگیا ہے بھائی واہ تیری ہائے دی آواز اس قبر حسین نہیں آوے حسین دی تھی تو دکھ پڑا تفصیل نہیں کرتا چند منٹ میری دو گلہ سن لینا شام وچ ماریا شام تو پہلے کربلا وچ ماریا بابے دی لاش تے بیٹھی جادی میں سمجھ نہیں آندی میں کچھ زدارہ سے میں دھپے جنہ دی ہائے بھی نہیں ایک باری کر سن لے بابے دی لاش تے بیٹھی چل بٹھا لینا بابے دی لاش بیٹھ سے بیٹھا بابے دی لاش تے بیٹھی اشارہ کرانگا تیرے سمجھ آ جائے گی بابے دی لاش تے بیٹھی تے ٹھیک آئی سنگل سمجھ کے معاف کر دینا پیو دی لاش تو اٹھی تے زخمی آئی اللہ توڑے بہن قبول فرماوے بابے دی لاش تے جنہوں نے بیٹھی آئی تے ٹھیک آئی اٹھی تے زخمی ہو گئی کربلا دے میدان میں کربلا دے میدان میں پھر 11 حسین علیہ السلام دی دیاں بھیڑاں نو ہتھاں تے بٹھایا ہتھاں زیور پوائے مقصود ہتھاں زیور پوائے سرکار دے ذکر دا قرآن میرے سر تے لیکن کدے کدے ارمان لگ جاندا ہے کوئی بندہ عزادار مجلس وچ ہوے گھر چ اولاد ہوے بہن ہوے یتیم تو بندہ پھر بھی حسین دی دھی اور حسین دی بیٹے دی دھیاں دے دکھاں تے ہائے نہ کرے نا دل کردے بندہ کناں نو سڑاوے تو عزادار میں تینوں سطر سنان لگا ہر بی بی دا ہاتھ کتھے بلیا حسین دی دھی دے ہاتھ ایتھے بن چھوڑے واہ بھائی واہ بھائی واہ جدے ہاتھ ماتم دی لکیر ہے ماتم دی سننا ہر بی بی دے ہاتھ ایتھے حسین دی دھی دے ہاتھ اور بے پلانے اٹھتے تو لفظ بدل دینا شاید تن زیادہ سمجھ آ جا رہے ہر بی بی نو اٹھتے بٹھایا ہر بی بی نو اٹھتے بٹھایا حسین دی دھی نو اٹھ نال بن یہ نہیں ہو سکتا جیسے کارے چلا دے تو بندے آئے ہر بی بی نو اٹھتے بٹھایا حسین دی دھی نو اٹھ نال جی میں کوئی مسافر سامان بندے سارے راہ پھر حسین دی دھی نو ماریا اردو زبان دی دو سترن حسین دی دھی دے دکھت کو سمجھے تے بی بی آدھی بابا میں دوڑتے اونٹوں سے سمجھ گیا نا تو لڑی آیا میں روڑا لی شکل بڑا لگڑا روڑا سکے روڑا لی شکل بڑا میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا شام دے بعد میں چلے شتر اور سن لو شام دے باہر کھلو کے نا تے ہولے ہولے سجاد مجھے دی سجاد میں میرا جاگدہ بادشاہ تیرا سجاد بہنا تکلیف ہے چون پھراوان نہیں دسا تکلیف وقت جاوے نا پھراوان تو بغیر لگتا کوئی سجاد تو میرا بھیڑا ہے میں جان نہیں آنے موت بابے بھی کھا گئی لیکن ایک گل میں کرنا لگی ہو سکتا ہے کہ پڑھن دی لوڑ نہ پوے سجاد اکھاں سجاد فرمایا ہاں میری بہن بی بی دی شمر
کو پوچھ قافلے وچ بچے ہور بھی ہیں قافلے وچ بچے ہور بھی ہیں تیری ہائے آ جاوے سجاد اگر میں نظر نہ آواں پہلے مینوں لبھ دین پھر مینوں مار دین مارن دی وجہ بڑے آرام نال گل سمجھا رہے ہیں آدھے انتے نہیں مارتا امام فرمایا میری بہن پہ دی میرے سامنے تو مارے آدھے یہ نہیں مارتا میں تیرے بابے کو مارنا امام فرمایا کیوں آدھے کربلا دے میدان میں 13 ضربہ ماریاں تیرے بابے اوفرے کیتی تے جدوں تیری بہن آئی ہے نا ایک ہاتھ نال یہ دوویں ہاتھ لبے تے دوسرے ہاتھ نال میں ہکو تماچا ماریا تے جڑا 13 ضربہ تے نہیں کر پیا ہکو تماچے دے آ کے دے عباس میری دھی چھڑا ہے قرآن کے رولی میں جنا دیا تے بہن اندر عباس نے میری دھی نمبر ہے اتھے میں اندازہ ہویا یہ 13 ضربہ دا کوئی ارمان نہیں ارمان ہے صرف دھی دے مری شام دے بازار وچ رش ود گیا رش جنوں حسین دی دھی نو ماریا سجاد دے کول آ کے پہلے سٹ کڑل ہر آرام نال کہتا وہ تو کوئی آنکھ جلدی کر گیا ہر جملے دے بعد رکتا تو صحیح کر دے میں پھر جملہ سجاد نو کہتی سجاد جدو ان مار دے اکھا بند کیوں کر امام فرمایا مطلب آگے نو آنکھیں پھرا آگے دھرے امین چھڑائے امام فرمایا مطلب آگے نو آنکھیں سجاد نے دھریا میں چھڑایا نہیں علی نہیں میں سجاد کوئی گلہ نہ کر سکتا میں جان دیا تیرے شام کھا گئی پھر شام نے زندان پہنچ کے ساری تفصیلی تھے بھی چھوڑ دیتی وکرے وکرے دیاڑے وکرے وکرے شہر حسین دی دھی کا جنازہ برآمد ہوتا ہے تیرے اس اسلام آباد پہاڑ تے اکثر 29 محرم حسین دی دھی کا جنازہ برآمد اکثر ایریا دے وچ ایک روڈ دیتنا اتنے 13 سفر جھنگ دے رہی ہے بھائی ملیان عباس میری گواہی دے سن 5 ربیع الاول زیادہ حسین دی دھی کا جنازہ برآمد لیکن جڑا پوری دنیا سے زیادہ ہو 13 سفر چلو 13 سفر ہی شروع کر دیں ہم 13 سفر تو ایک جملہ آپ دینا 13 سفر دا دن چڑھیا حسین دی دھی دے بین بدل گئے میں جھولی چاہ کے منگدا بی بی نے نہائی دی توفیق دینی میں تیرا پہلا لفظ آکھیا آج حسین دی دھی دے وین بدلے اور صرف وین نہیں بدلے ایک ہاتھ ہی تھے دوسرے ہاتھ نال زندان دی دیوار نال آسرا لے کے تو رہی ہے آسمان دے پاس ویکھ کے دی اللہ تین میری دادی دیاں ٹوٹیاں پسلیاں دا واسطہ اللہ آج میں میرا بابا ملا رب علیہ حسین دی دھی دا وین مکا ایڈا بڑا واسطہ جی ایڈا بڑا مقصود واسطہ بھائی ایڈا بڑا واسطہ شام ہلن لگ پئی طاہر بن عبداللہ سپاہی ہے جڑا شبیر دے سر دا پارا دے رہے طاہر آدھا جی میں حسین دی دھی دا وین مکا تالا ٹوٹ گیا صندوق دا حسین دے سر پرواز کی تھک تو نہیں گیا جی پہلا وین کرنا حسین دے سر پرواز کی تھی چھت نال جا کے حسین دا سر رک گیا اور حسین دے منہ چ آواز پہ ہوندی ہے معصومہ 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 تینوں کہہ مارے ہے معصومہ تینوں کہہ مارے ہے ادھے بس حسین دی دھی دے وین اور بابے دا جواب میں ڈر گیا میں دوڑ کے کمینے نو آکھے جتنی جلدی ہو سکتا ہے دھی نو پیو ملا بعد میرے امام نے بلا کے دے روندی کون ہے فرمایا کوئی ایک روندی ہے پھرا والی پھرا نو بابے والی بابے نو وارث والی وارث نو ادھے جڑی بابا بابا کر کے روندی ہے ادھے میں غریب دی بہن ہے نواں شیعہ نہیں جڑا ماں دی گود چ شیعہ لفظ سمجھے گا تو ادھے چپ کرا سیدہ دے بابے دا سر دے تے نہیں روندی ادھے کوئی گارنٹی سیدہ دے نہ ہو سیدہ نا ایسے ہائے دے انتظار ہی تو میں پہلے ویٹ کر سپاہی کو دے جا حسین دا سر لے آ پتہ نہیں اس کے سنداز نال شبیر دا سر لے آندا بس اشارہ کردا تینوں سمجھ آ جائے گی ایک ہاتھ نال حسین دا سر آیا اتھے پتر کھڑائی اتھوں ہاتھ ودا کے ظفر بھائی کہہ دے تینوں کیڑا پتہ انہوں کین چاڑی
اقبال ٹوٹتا ہے دی ماں سارا سارا دن روندی مندے میں بابے دا سر چواں بس ایک آدھے منٹ بعد میں پہلا وینڈ کرنے لگا اور پھر اندازہ ہوئے گا میں کتنا پڑھا ہی ایک بابے دا سر یہ ایتھوں آباد دا من نپ کے چہرے تو دھوڑ صف کر کے دے بابا وہ میرا جگ دا بادشاہ بابا تھوڑی آواز دیتا کرنا جی پہلا وینڈ کریے وہ میرا کسی نو کچھ نہ آکھڑ والا بابا وہ میرا جنت دا سردار بابا ایک باری اکھاں کھول بڑی مشکل حسین اکھاں کھولیاں میرے بیٹھے دادار کیوں رات اور ریت جمی ہوئی آئی یہ کر کے دیکھا سجاد ہے ہاں بابا سجاد تیری داڑھی چٹی ہو گئی سجاد تیری کمر جھک گئی بابا داڑھی تے تھوڑی بھی چٹی ہے نا سجاد میں اکبر چایا میں اصغر چایا میں قاسم چڑیا آدھے بابا کربلا دے میدان پتر جانا سوکا آقا کھول میرے پاس ایک جٹھی مہا ٹر دی بدماشا وچا گیا اکھیاں رگا بدلا ہے جٹھے نچ دے قاتلا اللہ تیرے ویڑ قبول فرما لے ہر بندہ جتے گھر جنی کی اولاد ہے تو کہ میرا امام چھڑ لے کے زندان دے دروازے پہ آیا سیدہ نے معصومہ جلدی بابا ملن آیا رہ واری اٹھی ہے پھر جھڑ پئی ہے سیدہ نے بابا ملن آیا آدھی سجاد میں اٹھ نہیں سکتی بابے دے پاس رہ کے ہی رل گئی ہے بچہ جگلا دیا اس وقت حوصلہ بھائی اس وقت دا پا کہ نگینا بی بی میں چھوٹی کہہ لے